وائس میسج وچ کہیا، جتی میں چکی اے۔ کی خیال آیا، کیویں ذہن چ آیا کہ میں ایہہ شغل لاواں؟ اوہ نا اک شغل لگانا سی۔ اچھا۔ اس طرح فیر شغل لگایا۔ تسی آکھیا یار میری جتی وی اک آن جان واسطے سی۔ جی، جی۔ میں آکھیا جی جی جتی ویکھدے آں، سارے مینوں جتی نے دسیا کہ میں کتے نا آن جان واسطے ہیگی آں۔ السلام علیکم جی، اج 27 نومبر تے دن اتوار دا تے دن دے 2 the time ہے تے میرے کول لیہ توں عثمان بھائی تشریف لے کے آئے نیں۔ لیہ توں آئے مہمان نوں سرہانے والے پاسے بہایا ہے اور میں اوہناں دی پوانداں والی سائیڈ تے بیٹھا، کیونکہ ساڈا جیہڑا پروہنا ہوندا ہے، اوہ ساڈے واسطے انج ہی ہوندا ہے کہ جیویں اپنے جسم دا حصہ ہے۔ لہٰذا میرے واسطے بڑے قابل احترام نیں عثمان بھائی۔ ایہہ عثمان بھائی اوہ نیں کہ جنہاں نے سانوں میسج کیتا کہ اویس بھائی، تہاڈی مسجد چوں جتی میں چکی ہے۔ اور عثمان بھائی، تسی سب توں پہلاں ایہہ دسو کہ واقعی لیہ توں؟ جی اویس بھائی، میں لیہ چوک اعظم دا رہائشی ہاں۔ ماشاءاللہ۔ اور نال پنڈ ہے 344 چک۔ ٹھیک ہے۔ اوتھوں دے رہائشی ہیگے آں جی۔ جی، جی۔ باقی سیالکوٹ چ کم کر رہے آں بہت عرصے توں، اس وجہ توں سیالکوٹ دی بولی دا تھوڑا لہجہ آ رہیا وچ۔ ہاں، ہاں، ایہہ بڑا ایشو بنیا، لوکی آہندے نیں کہ تساں مل کے پلاننگ دے تحت ویڈیو بنائی ہے۔ اک تسی فیمس بندے سو، تہاڈے نال تھوڑا جیہا مذاق کیتا اور مذاق ملاقات تیکر پہنچ گیا ہے۔ Thank you جی۔ ٹھیک ہے، ملاقات ہوئی، بہت اچھی گل ہے، خوشی ہوئی ہے کہ آپ تہاڈے نال ملے آں۔ شکریہ۔ باقی کوئی پلان نہیں بنیا۔ جی، جی۔ ٹھیک ہے، شغل میلہ لگایا سی۔ اوہ شغل میلہ ایتھے تیکر پہنچیا ہے۔ تہانوں پتہ سی کہ سکرین ریکارڈ ہو کے تے ویڈیو بن جائے گی؟ نہیں، نہیں۔ ایہہ تے میں دیکھی جس ٹائم فیس بک تے، تے میں کہیا اویس بھائی، ایہہ کتھے پہنچ گئی ہے؟ اچھا۔ اور میں کئیاں لوکاں دے کمنٹ پڑھے آ۔ جی، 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 جی۔ کوئی اچھے وی سن، کوئی برے وی سن، ساریاں نوں ویلکم کردے آں، ٹھیک ہے۔ ہاں، ہاں، ہاں۔ باقی لوک کہہ رہے سن کہ ویڈیو تسی اک پلان بنا کے کیتی ہے۔ ہاں، ہاں۔ اوہ کوئی گل نہیں ہے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، باقی اک شغل میلہ لگایا سی، پلان کوئی وی نہیں ہے۔ اس وجہ توں اویس بھائی نال ملن واسطے توڑ آئے، میں کہیا ویڈیو بنائیے اوتھے جا کے۔ لہٰذا عوام نوں دسیے کہ یار کوئی پلان نہیں ہے، اک شغل میلہ کیتا سی اویس بھائی نے، اوہ شغل میلہ۔ اج دی ویڈیو ساڈی پلان دے تحت اسی بہہ کے مل کے پروگرام کر کے بنا رہے ہاں، اور جنی ویڈیو فیمس ہوئی ہے، کی کہندے، اوہنوں ڈیلیٹ کر چھڑیے؟ نہیں، نہیں۔ نہیں، اوہ ڈیلیٹ نہیں۔ جیہڑے بندے ولوں تسی کہہ رہے ہو، اوہ کہہ رہے نیں کہ ویڈیو ڈیلیٹ نہیں کرنی، نہیں تے میں اوہنوں ڈیلیٹ کر چھڈدا۔ اچھا، اوہ ویڈیو دے وچ تساں یعنی وائس میسج وچ کہیا جتی میں چکی ہے۔ کی خیال آیا، کیویں ذہن چ آیا کہ میں ایہہ شغل لاواں؟ اوہ نا اک شغل لگانا سی۔ اچھا۔ اس طرح فیر شغل لگایا۔ تسی آکھیا یار میری جتی وی اک آن جان واسطے سی۔ جی، جی۔ میں آکھیا جی جی جتی ویکھدے آں، سارے مینوں جتی نے دسیا کہ میں کتے نا آن جان واسطے ہیگی آں۔ ٹھیک۔ لیے والیاں نوں تسی کی پیغام دینا چاہو گے؟ لیے والے واسطے ایہہ پیغام ہے، ایسی کوئی گل نہیں، گپ شپ کیتی سی، لیکن عوام نے گپ شپ تھوڑی نا اتاں چک دتی ہے۔ جی، جی، ایشو بنا دتا۔ ایشو بنا دتا ہے۔ اور ایسی کوئی گل نہیں، لیے والے ٹینشن نہ لو۔ ہاں۔ چکی نہیں، لیکن فیر وی جیہڑا نا کہ اپنے تے پا کے، ہو سکدا پان دے نال ملاقات ہونی سی، ہو گئی ہے۔ جیہڑے اوپن مائنڈڈ لوک سن، کھلے ذہن دے بندے سن، اوہناں نے بڑا یعنی ایہنوں مذاق دے طور تے سن کے اوہ بڑے ہسے کہ ویکھو کیسی بات ہے کہ دوواں دی آپس دے وچ کیویں گفتگو ہو رہی۔ تے جیہڑے تنگ ذہن دے بندے سن، بند ذہن دے بندے سن، جیہڑے یعنی کہ لسانیت نوں ہوا دین والے بندے نیں، اوہناں نے اس گل the issue بنا لیا کہ اچھا، تساں سانوں ایہہ بنایا، تساں ساڈے ضلعے نوں ٹارگٹ کیتا ہے۔ تے وچوں وچوں اوہناں نوں وی مطلب رڑک گئی کہ سانوں آہندے نیں پئے کہ تسی جتی چور ہو۔ جتی نہیں، اوہ جوتی سی تے تہانوں دسیے کہ چرائی نہیں سی، چکی سہی۔ او کملیو، خدا دیو بندیو، ایہناں گلاں توں تاں ہو کے ذرا سوچو۔ اسی سارے بھائی بھائی ہاں، اسی سارے اکو مک ہاں۔